اللہ اکبر. انتہائی واجب الاحترام حضرات علماء کرام او دا اہل سنت والجماعت سر تعلق لغن کو ردگی علاقی دیر و غیرت مندو بدین مینو او پا ختم نبوت باندی سرون شنگدون کو جانبازان و ملگرو مانا مخ کے علماء کرام و تاوست تفصیلن بیانون کڑی دی رست بقیم انشاءاللہ العزیز مشران را روان دی محترم دا ختم نبوت عقید زمان دا ایمان بنیاد دی دا ختم نبوت عقید زمان دا دین زمان دا ایمان و دا دین بنیاد دی زمان محترم اللہ رب العالمین چی دنیا تا سمر انبیاء کرام علیہم السلام را لے گلی دی زمان عقید دا دا اغا سلسلے شورو اللہ رب العالمین دا سیدنا حضرت آدم علیہ السلام نکڑی وا او دا اغا سلسلے اختتام اللہ رب العالمین پا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم باندے کڑی دا زمان عقید دا دا اغا سلسلے دا انبیاء کرام علیہم السلام اولنی کڑی سیدنا حضرت آدم علیہ السلام و دا اغا سلسلے اخرنی کڑی امام الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا زمان ایمان دے دا انبیاء کرام علیہم السلام دا دغا سلسلے نا یو نبی بہر وستل دا غین انکار کول ہم کفر دے او دا انبیاء پا دغا سلسلے کے یو کس بل وردن نکول اغیت دا نبوت نامور کول اغن نبی گنل دغم کفر دے محترم سنگ چی یو نبی دا دغا سلسلے نا وستل کفر دے دغا سی پا دغا سلسلے کے دا بہر نا یو بل کس داخل ول دغم کفر دے او محترم زمان دغا ختم نبوتا کی ساتھی دا زمان دا ایمان سر تعلق ساتھی دیو جن محترم ممت سبق میرا ہو دے پخپل ایمان باندے با خپل جان قربانو انشاءاللہ العزیز پخپل ایمان باندے با خپل مادم قربانو انشاءاللہ او محترم موتا تا سبقون اپراتے دی موتا تا تاریخ پروتے جنگی امامہ کی دول سو صحابہ اکرامو دا خپل اگر جشل شہادت جامون نوش للا دا قیمت دا سبا پوری امت تاقید ورخو دلا سبق ورکو ورکل چید رسول اللہ دا نامو اس مسئلہ راشی بیا مسلمانا دا خپل بیا دا بزدل مظاہر ونکے بیا دا کمزور مظاہر ونکے بارہ سو صحابہ اکرامو دا شہادت جامون نوش کری دی موتا تا مسئلہ را بولی دی انشاءاللہ مسئلہ محترم موتا تا سبق ملاو سوے دی ابو مسلم خولانی یو طرف تا وور تا دانگل دی بل طرف تا اگر دے لچا کیو دے نرمی مظاہرہ کول دی ابو مسلم خولانی عبداللہ ابن صوب رضی اللہ عنہ اگر وور تا دانگلی دی موتا تے مسئلہ را خولی دا بلکہ یو طرف تا دے رسول اللہ پنا موس باندی دے کمزور مظاہرہ کول دی بل طرف تا وور تا دانگل دی وور تا ودانگا وور خبر کا لیکن دے ناموس رسالت پا حوالی سرا دے بزدلہ مظاہرہ ونکے دے کمزور مظاہرہ ونکے نمبردان مسلمان رو را موتا با معظم کو چے وور تا بدانگو خود رسول اللہ پنا موس باندی برے بزدلہ مظاہرہ نکم انشاءاللہ موتا تا سبق پروت دے حضرت زید حبیب ابن زید انصاری الخزرجی رضی اللہ تعالیٰ عنہ مسلم ای کذاب اگر آغواری تپوس ورنکی اتشہدو ان محمد الرسول اللہ ایتک وحی ورکی چھ محمد دا اللہ رسول لے اگر تی نام زگ وحی ورکوم چھ نبی علیہ السلام دا اللہ رسول لے دیور نبیہ تپوس کی اتشہدو انی رسول اللہ ایتک وحی ورکی چھ زدہ اللہ رسولیم دیور تی انا اسم ملا اسمہو زکونیم ناورما دی بار بار تپوس کی یو یو اندام ورنکٹ کی تردی پوری بدن ٹکڑے ٹکڑے شو دی شہدت جامین اس کو امت تی مسئل ورخو دلا بلکہ کلد آقا محمد الرسول اللہ پا ختم نبوت باندے داغ پا ناموس باندے بدن ٹکڑے ٹکڑے کی گی بدن ٹکڑے ٹکڑے کول دور کا خود رسول اللہ پا ناموس باندے رکم زوری مظاہرم وکوا مبرمو سبق موتا تبروت دے امام شریعت سیدہ تاولہ شاہ بخاری سے برحم اللہ موتا داغ سبق بروت دے دا 1952 تحریک دے حضرت شاہ جی سے برحم اللہ دا جیل اگر دا جیل نبہر سو بدن ایک ابزور دے کرسائی باندی ناستے ادرے دے نشی اخیرے کی چائے اچھٹ ورکو ورطوی شاہ جی دا 1952 تحریک کے دو میں نوجوانان قربان شو دی بسوک زیمواروی اگر ورطا جو پاس دو بدن کی دے بجرے انتھ کی کرنٹ آگے ادرے دو بلا ہاں ہاں زمین والو سنو ان سب کا ذمہ دار عطا اللہ شاہ بخاری ہے بے اسمان طرف تسر اچھت کو یا اللہ تو بھی گوا رہنا ان سب کا ذمہ دار عطا اللہ شاہ بخاری ہے بے افرمیل بلا ہاں ہاں داخل لگی قربان ہوئے اگر ضرورت
نبوت پڑی تو ہم اور بھی قربان کریں گے, ہم اور بھی قربانی دیں گے. خدا کی قسم پوری دنیا حضور کی جوتے کے تسمے پر قربان ہو جائے تو یہ کوئی مسئلہ نہیں. محترم مسلمہ ہوتا تارا خولی دا امام شریعت سیدتا اللہ شاہ بخاری سے رحم اللہ فرمائے لیو اور زدگی حکمرانان اتمویم دا امام شریعت اگر خبر منتر آیا دا یو پولیس افسر ورن تپوس وکو اور تویل تاسو بخپل تحریک سر سوک للا استیزان تپوس کئی. امام شریعت ورت جواب ور کئی وی میں نے اپنے اس تحریک کے ذریعے ایک ایک نوجوان کے سینے میں ایک ٹائم بم نصب کر رکھا ہے, جب وقت آئے گا اور وہ بم پٹ جائے گا تو دنیا دیکھیں گے کہ انشاءاللہ پھر دنیا کی کوئی حکومت, دنیا کی کوئی قانون, دنیا کی کوئی طاقت اس کو نہیں روک سکیں گے انشاءاللہ. تخفل سبق رایات دے مندگا حکمرانانو توائیو قسم دے پدے سبونو کی اگر بڑا گان مستر دے کم بڑا تسید 1952 پہ تحریک کی داگا ملگرو تا 10 سال سزا پہنچی عدالت واورا والا اگر بڑا تے تک علا سزا واورا والا بڑا پہ جڑا شو اگر مارش اللہ حکومت اگر پہنچی ورن تپوس کئی بابا ولی جاڑے دیور توی زمان سر زمان شان مناسب سلوک ونک لشو اگر توی سزا در نکم کو دیور توی سزا در نمزید گموا زد رسول اللہ پنا موزان قربان ان کے اما زا شقی اما دیو تلس لس کال سزا واورا والی شولا ما تا تکال سزا ولی اوری گی ولی زمان غیرت دان گوارا کئی چی زمان مل گری دی در رسول اللہ دینا مستفارا لسو کالو تجیل تزی زدیا تو کالو تجیل تزم زمان سزا دی ملس کال کڑیشی منکی الحمدللہ پدر زوانانو کی اگر کال جی مل گری موجود دی در 1952 تحریک دے لاہوری گیٹ لاہور کے دہلی گیٹ سرا دگلتی نوجوانان رازی و قربانی گی یو کال جی را گئے کتابوں نے سائٹ تکے نہ کے خودا چاور نہ تبوس کو مل سکے اگر تو جواب برکو وہ ابھی تک بہت پڑھ لیا اب عمل کرنے کا وقت ہے بیرا مخ کے سو سینے گولئی تو نیوا اگر پتن باندھی وہ لگے تو رو گرزے دو یو پولیس را چوت کو اگر نوجوان ورتا جی پہ جواب ورکے اور تو ظالم ران پر کیوں گولی ماری پتن باندھی رہی والے وشتم ظالم عشق مصطفیٰ تو سینے میں ہے یا ایک گولی یہاں مار دو تاکہ دل کو سکون مل جائے. اگر نوجوانان کیا غزوانان شتا دے دا 1952 تحریک ہو کسان گریب تاریانی کی سوک شہادتوں نے پیش گئی یو نوجوان درا لاہور پروڑ باندھی منڈی وہی دا ختم نبوت زندہ باد نارے لگئی اگے گریب تار کو فوجی عدالت تیرا وستو اگے پولیس جکل گریب تار کو وے وہو اگر وہ ختم نبوت زندہ باد گاڑی کے واچو بدن وین روانہ شولا اگر بیان آر لگئی ختم نبوت زندہ باد اگوی راوستو فوجی عدالت کے پیش کو کل چی دا اغم میجر دا اغم میجر دا اغم مخی تا پیش ہو اگر وہ 1 سال کی سزا قید دے بیا وہ ختم نبوت زندہ باد اگر وہ 2 سال سزا قید دے وہ ختم نبوت زندہ باد دلتی سزا 20 سال تور سیدا شل کا لکھے دے بیا وہ ختم نبوت زندہ باد اخیرے کی اغم میجر ہوئی اسی باہر لے گا جا کر ابھی گولے مار دو دے اس بہرو واسی پہ گولے باندھی والا شہید کا اگر بیا وہ ختم نبوت زندہ باد اگر پہ مستی کے سو اگر پہ رقص کے سو تو ختم نبوت زندہ باد نعرے لگئی اگر میں چاہ ہوئی داخو پاگل دے دے بہرو واسا دے بیا وہ ختم نبوت زندہ باد. ہم بمزوانانو قسم دے مونکی اگا معشومان امشتا دے دا 1952 تحریک دے لاہور زمکننم گواہی ورکئی یو بابا پاتی شو دا مازیگر پوری زوانان وروزی شہیدان کی گی اخیرے کی یو بابا دے کور کی 5 کال بچے دے کلچ اگا بابا اخیرے کی ورزی اگا 5 کال معشوم ہے ورتوئی بابا تزید رسول اللہ دے ناموس دا پار قربانی گی بے امام دزان سر ابو زمان ستپرے دے بابا اگا 5 کال معشوم راوا گستو پوگا باندھی کے نہ ہو دے پلار ہوئی
اگر سپنگیرے بابا 80-85 سالہ بڑا چغل لگئی ختم نبوت زندہ آباد اگر ماشوم بر چغل لگئی بابا وی ختم نبوت بچے وی زندہ آباد مخ پوڑان دی رازی یو گولی اگر بابا ہو خڑلا یو گولی اگر بچے ہو خڑا اگر 5 سال ماشوم اگر پروٹ پروت دے اگر سپنگیرے پروٹ پروت دے پورے انسانیت تے خبر ورو خودلا بل ہاں ہاں مسلمان کمزورے کے دیشی مسلمان آسے کے دیشی خود رسول اللہ پر ناموس بحوالی سر دے بزدل نشی کے دے مزوانانو یو زل بیا وقت دے وقت زماؤستان مطالبہ کئی دگوین زماؤستان دا وفا مطالبہ کئی اگر لزر نوزوانان اگر شہداء قسم دے زماؤستان دا وفا مطالبہ کئی وفا بکو کنے انشاءاللہ وفا بور سرکو اگر ماؤتا تا بیا سبق را کئی وید رسول اللہ ناموس بیا پا خطر کے دے دگا جالی اونا اہل حکمرانانو دلا سنو دے وجنا در رسول اللہ ناموس تے اوزل بیا خطر دا دا 1952 تحری دا 1974 تحری دا 1973 تحری زوانانو ماؤتا تے اوزل بیا واز را کئی ماؤتا نا دا وفا مطالب کئی وی سوک غازی المدین در پکشترے سوک عامر چیمہ در پکشترے زوانانو اگر جذبے بیداری دیکن انشاءاللہ اگر سبق بورکو اگر سبق بوایو محترمو مولانا محمد علی جالندری رحم اللہ زمان دا علماء دیوبند سرخیل لے دا ختم نبوت دا محاذلوی مناظر دے راغ سن تر بیان دا پارا یو پولیس افسر ورت کاغذ ورکو ورتوی حضرت جی حالات خراب دی تاسو قادیانیت خلاف دلتی سمو آئے اگر تو یہ حالات خراب دی کنٹرول ہے کہ کنا تاسو پولیس حالات نشی کنٹرول کے ولے بے تاسو اخر دے کم مرض علاج ہے دے اور تو انجی حالات زمان دے کنٹرول نہ باہر دی ال تک قادیانی غنڈگان والا دی تاسو رے شہید کے ولے کوشش کئی مولانا محمد علی جلندری رحم اللہ مسجد تر آگے زوانانو دے خپلو مشرانو اگر آخری خبر در تاورو ما اگر پیغام در تاورو ما اگر مسجد تر آگے 20 منٹ کے ناستو وصیت نامے ولی کلا بے اسٹیج تر آگے وے فرمائل بل ہاں ہاں اگر انہوں نے قتل کرنا سیکھا ہے تو رب محمد کے قسم ہم نے حضور کی ناموس کے لئے قتل ہونا سیکھا ہے اگر انہوں نے درندگی سے ہماری زبان کو روکنا سیکھا ہے تو رب محمد کے قسم ہم نے حضور کی ناموس کے لئے قربان ہونا سیکھا ہے شہید ہونا سیکھا ہے بے 3 گھنٹے بیان وکو قادیانیت اپریشن ہے وکو زوانان وگر نعرہ بے یوزل بیا لگو انشاءاللہ 27 مارچ باندی با دنیا تا بیا ورخایو انشاءاللہ اگر بڑا گان ہم جوندی دی اگر معشومان ہم جوندی دی اگر زوانان ہم جوندی دی انشاءاللہ چکل ورد قائد جمعیت حضرت مولانا فضل الرحمان صاحب دامت برکاتو ملی آواز ورکو انشاءاللہ بے با یو رکاوٹ ہم دی مخیطن رکھیں گے بے با انشاءاللہ والعزیز سقیز مسیز مخیطن رکھیں گے بے با انشاءاللہ تگر خص و خاشات پشانتے بے اسلام آباد تبورزو انشاءاللہ مکرم محترمو گرئی رسول اللہ دا ناموس نا توجہ غوار محترمو توجہ گرئی محترمو زوانانو زوانانو زاخری خبر کو رسول اللہ نامو رسول اللہ زمون گا خیرنی سہارا دا پا دا خیرنی سہارے باندے وخبل عرصہ قربانو انشاءاللہ محترمو دا کم آواز دے پا دے وقتی قسم دے دا سیاسی نارا ندا دا دا مفادو نارا ندا دا دا رسول اللہ دا ناموز دا تحفظ نارا دا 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 ختم نبوت دا تحفظ نارا دا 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 مدرسی دا تحفظ نارا دا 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 گریو دا پگڑی دا تحفظ نارا دا او محترمو دا شرابی اخیر خبر در تدر یاد اول غوارم شراب اس کے لیو شراب مجلس چلے دو جام اس کے لئے وہ مسلمان ہو یہ عیسائی پس پاسے دو ورطوئی پلانکید محمد پبارکی سوے صلی اللہ علیہ وسلم داغا خیال داؤ کہ دیشی دی نبی علیہ السلام پبارکی غلط زبانی ہو کی کہ دیشی جب غلط استعمال کی اگر پاسے دو یہ اسیز پرو تو اگر اچت کو اگر عیسائی پدا سر باندی ہوئی سو وے فرمائل ویل ہاں ہاں زشرابی امیما گنانگار امیما خطاکار امیما سیاکار امیما خزالیم محمد رسول اللہ خو زمان اخیر نئی سہارا دا اگر اخیر نئی سہارا مرانا غستر او کمرانانو محمد رسول اللہ کو زمان اخیر نئی سہارا دا اگم تاسو زمان نغستل غاڑی محترمو
کمون پخپل زندگو جوندونو کی در رسول اللہ دا نامو سی بازت و نکلے شو بے زمان ستار جون حصہ فائدہ نشترے بے زمان ستار زندگی حصہ فائدہ نشترے انشاءاللہ پنر باندی با در رسول اللہ دا نامو سی بازت کو انشاءاللہ وعدد انشاءاللہ حضور انشاءاللہ